او کو آکھنا نہیں، توجہ کرائے مسئلہ سمجھائے۔ تلقین دا مطلب اس مرن والے نو ابا یا اماں یا ڈاڈا یا چاچا فلانا ماما کلمہ پڑھ گنو کو آکھنا نہیں۔ و تے کو کیا پتا تو اتو بیٹھے تے او موت دیاں تلخیاں تے سختیاں دے اندر موجود ہے، جیتا ہے انہوں چا آکھیا جو ابا کلمہ پڑھ چھوڑ، موت دیاں تلخیاں تے سختیاں دی وجہ کولوں کدے ہی مت ہو آکھے چا میں کوئی نہیں پڑھدا کلمہ، تے جو اسے گل چا کیتی تا کدے ہی کفر دے اتے نہ دی موت واقع ہو ونجے۔ خیال کرے محمد پاک دی شریعت نال کھلواڑ نہ پیا بناویں، انہوں آکھنا کوئی نہیں بلکہ تو آپ کلمہ پڑھتے تو آواز دے اشہد اللہ الہ الا اللہ، جدہ تو انج کر کے پڑھسیں تا اپنے آپ اللہ محافظ ہے، او دی زبان دے اتے بھی اللہ آپ کلمہ جاری کروا چھوڑے سی، تے جے انج تائیں انہوں آکھیا تے